تو بہرحال پہلا وعدہ اللہ تبارک و تعالیٰ دا کی ہے. اللہ تبارک و تعالیٰ دا پہلا وعدہ اے ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. تسی شکر علی زبان تے بناؤ اپنے اے سارے اپنے وجود دے نال، زبان دے نال، دل دے نال، اکھاں دے نال، کناں دے نال، اے تسی میرا بن کے تے ویکھو، میرا ہر نعمت دے اوتے شکریہ ادا کر کے تے ویکھو، میں اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اندر اضافہ فرما چھوڑے. اے رب دا وعدہ ہے. اور اگر بالفرض اسی شکریہ ادا نہیں کرتے تو پھر آؤ نہ ذرا قرآن مجید فرقان حمید پڑھتے ہیں. قرآن مجید فرقان حمید کی فرماندہ ہے؟ اے قرآن مجید فرقان حمید بنی اسرائیلیاں دا واقعہ بیان فرماندہ ہے. یعنی اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے بادلہ دا سایہ بھی دیتا، منو سلبہ بھی بیٹھے نو جناب آرام نال کھاندے بیٹھے 40 سال کم و بیش انہوں نے وہ بے کے اتھے ککڑ مرغ بٹیرے وغیرہ کھاتے آرام دے نال ہاتھ ہاتھ رکھ کے بیٹھے ہو. اللہ تبارک و تعالیٰ نے اس دے فرعون دے جڑا انہوں نے عذاب ملتا ہے او دے کلو بھی نجات عطا فرمائیے. اللہ تبارک و تعالیٰ نے شاعری عطا فرمائیے. اللہ تبارک و تعالیٰ نے انہوں دے واسطے ہر طرح دیاں نعمتاں جڑیاں آسائشاں جڑیاں انہوں نے عطا فرمائیاں تے جس نے یہ نعمت عطا فرما چھوڑیاں. ہن اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے بھئی ارض مقدس اے فلسطین دی زمین ایک روایت کے مطابق اے دے وچ تسی چلے جاؤ، اے دے وچ جبابرہ قوم موجود ہے، تسی او دے نال لڑائی کرے سو میں رب تواڈے نال ہاں. اس ارض مقدس دے اندر اریحا اس بستی دے اندر اس سلطنت دے اندر 1000 دیہات موجود ہے اور ہر دیہات دے اندر 1000 باغات ہیں. او سارے دے سارے تسی تھوڑا جہا انہاں دے نال مکہ بن کے پیڑو تا صحیح میں رب دی جڑی ہے نا نصرت اے تواڈے شامل حال ہو سی اور او ساری دی ساری ارض مقدس جڑی ہے نا او تواڈے شامل حال ہو جاسی، او تواڈی ہو جاسی، او تو تواڈا قبضہ ہو جاسی. یہ قرآن مجید فرقان حمید یہ 6واں سپارہ سورۃ المائدہ شریف وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ. اے قوم بنی اسرائیل یاد کرو اللہ دی اس نعمت نو، اس انعام نو جڑا اللہ نے تواڈے اوتے انعام فرمائے. اور اذ جعل فیکم انبیاء وجعلکم ملوکا، رب نے تواں دے وچوں نبی بھی بنائے، تواں دے وچوں بادشاہ بھی بنائے. وآتاکم ما لم یؤت احدا من العالمین، اور رب نے تانوں او نعمتاں عطا فرمائیاں جڑیاں کائنات دے وچ اور کسے نو عطا نہیں فرمائیاں. یا قوم ادخلوا الارض المقدسہ، اس ارض مقدس فلسطین دی زمین دے وچ تسی داخل ہو جاؤ. اللہ کی کتب اللہ لکم، اے اللہ نے تواڈی قسمت وچ لکھ چھوڑی ہے. لیکن خبردار ولا ترتدوا علی ادبارکم، کانڈ نے دکھاونی انہاں دے نال لڑنا ضروری نے. لڑائی بات دے وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات فرماندی ہے کتب اللہ لکم، اے زمین نے رب نے تواڈے مقدر وچ لکھ چھوڑی ہے، رب نے تانوں عطا فرما چھوڑی ہے. فتنقلبوا خاسرین، جے تساں کانڈ وکھائی نا اس لڑائی دے وچ تو فرمایا مڑ تواڈا خسران خسارہ اور گھاٹا اے تواڈا مقدر بن جاسی. قالوا یا موسیٰ ان فیہا قوما جبارین، آکھن لگے پیارے موسیٰ او دے وچ تے بڑے ہکڑیا لوگ رہندے، اسی انہاں دے نال کیویں جا کے لڑی، اور کتنے جبار قسم دے لوگ ہیں. انہاں کہ جی پیارے موسیٰ اتھے تے بڑے کڑیل جوان ہیں جناب، جنہاں دے قد جناب 35 فٹ تو بھی زیادہ انہوں نے نالا سکی میں جا کے لڑیے. اور اس مقام تو اگر تسی روح البیان اٹھاؤ، باقی تفاسیر اٹھاؤ، تبیان القرآن اٹھاؤ، تو انہاں دے جبارین قوم دے اندر اور بین انہوں کو بھی ہے. پیارے موسیٰ فرمان دیں بھئی تسی 12 قبیلے ہو نا، 12 بندے تسی لگے جاؤ، انہاں دے حال آوال لائے ہو، جاسوسی کر رہا ہو، تے او آکے اگر تواڈے بارے چ ہووے تے مڑ انہاں دے نال لڑیا ہے، اگر تواڈے بارے چ نہ ہووے ڈر جاؤ تے مڑ قوم نو آ کے نہ دسیا، کیونکہ قوم نو تسا آ کے دسیا تے قوم تے بزدل بن جاسی. آج بن انہاں 12 بندے گئے، آج بن اناک نے ویکھیا انہاں نو تے انہاں نو نپ کے نہ انہاں نے اپنے اس کوٹ دی آستین وچ پا لیا 12 بندیاں نو. بادشاہ دے اگوں جا کے دربار وچ اس نے باہر سٹ دیتا. انہاں نو آکھیا کہ اے ویکھو آئے جڑے ساڈے نال لڑن آئے. ہن تہاڈا کی خیال ہے حضور انہاں نو پیراں تلے دے کے مروڑ چھوڑا، مسل چھوڑا، راند چھوڑا؟ عورتوں دی بولی ہو سکے نہیں، انہاں نو چھوڑ. جس نے چھوڑیا انہاں کہ جا اپنی قوم نو دسیا ایڈے وڈے ہی نے تے لڑیا ہے نہ پائے انہاں دے نال. انگور انہاں ایک باغ دے وچ گچھا کروڑ کے دیتا، او پھٹے جائے تے رکھیا. 5 تو 7 بندے جڑے نے او گچھا نہیں چاہ سکے، ایڈا وڈا انہاں دا گچھا انگور دا ہے جی. اور انار انہاں دا ایڈا وڈا ہے. یہ جبارین
یہ اس قوم دا تذکرہ ہے جہدے بارے بنی اسرائیل نو ہویا کہ تسی جاؤ نہ ذرا ہن تائی میں رب دیاں نعمتاں کردیاں تے اے بھی لڑو انہاں دے نال تواڈے واسطے سارا کچھ رب نے لکھ دیتا ہے اور فرماندے نو ایڈا وڈا انار اگر اونوں خالی کرو جڑا او دا چھلکا ہے نا 5-6 بندے تا صرف او دے وچ لپیٹ کے باہر آ جاندے ایڈا بڑا یعنی جی اسی رضائی لپیٹ کے اتنے بانے ہیں نا تو اسی طرح انار کا چھلکا ایڈا بڑا ہے کہ وہ 5-6 بندے جڑے نو آ گئے تو یہ سارے اپنی اکھی دے نال ویکھ کے آئے اور یہ عوج بن عنق دی ماں ہے اگرچہ اسرائیلی روایات ہیں یہ عقیدے نال ضروریات دین دے نال کوئی تعلق نہیں لیکن انسان نو ایک تھوڑا جہا تجسس نہیں ہوندا ہے نا فرمایا یہ شیر عوج بن عنق دی ماں زمین تے باندھی آئی وہ کتنا ہے گھیر دی آئی جگہ نو فرمایا وہ ایک جریب جڑا ہے نا او دے واسطے وہ کافی ہو رہا ہے اور جریب ایک جڑے زمینہ وغیرہ کا چھیندے انہوں نے پتا ہو سی کہ جی یعنی 55 فٹ مربع میں یعنی 55 فٹ آئیں تے 55 فٹ آئیں مربع شکل دے اندر یعنی کتنا بندے دا آندہ ہے نا یہ زمین دا حصہ بندہ ہے فرمایا اتنے حصے دے اندر وہ صرف زمین تے باندھ دیا ہے تو مجھ ذرا سوچ لو کہ عوج بن عنق دی ماں ایڈی لخیم دخیم آئی تو مجھ او بنی اسرائیلی انہاں دے نال مان کے لڑن تو پہلے 1000 واری سوچے نا کہ کوئی نہ سوچے نا یقیناً سوچے نا تو پھر جدو اللہ تبارک و تعالیٰ دا انہوں نے نافرمانی کی تھی اور آخر تے جدو یہ ساری جاسوسی کرن تو بعد آئے نا اسے لیتن یا موسیٰ انہا لن ندخلها ابدا ما دامو فیہا فاذہب انت وربک فقاتلا انہا ہونا قائدون پیارے موسیٰ انہا بلائی نال کون مان کے بکا پیڑے بھا نا اور جڑے آئی تو ایک نو چاہویں تے وہ جھج گھات لگے یعنی 12 بندیاں نو انہاں دے نزدیک تو کیڑیاں مکوڑیاں دی شکل چننا انہاں دے نال اسا نہیں لڑنا او اتھوں نکل جاویں موڑا سا اس بستی وچ ونجنا مگر نہ اسا کوئی نہیں ونجنا تے جی اگر تسی موڑ خامخواہ اے لڑائی دے اوتے مزید ہی ہو تو فرمایا فاذهب انت وربک فقاتلا تسی جاؤ تہاڈا رب جاوے انہاں دے نال لڑے اسی انہاں دے نال کوئی نہیں لڑنا اے او قوم ہے جڑی تر بٹیرے کھاتی بیٹھی ہے اے او قوم ہے جے دے واسطے رب نے سمندر کے رستے بڑھائے اے او قوم ہے جے نے فرعون دے کولوں رب نے نجات عطا فرمائی اے او قوم ہے جے دے واسطے اللہ تبارک و تعالی نے آسمان نو صاحبان بنایا ہے تو آنکھیں لگے انہا ہونا قائدون پھر نتیجہ کے نکلیا فرمایا اس وسطی دے اندر جس میدان چو راندیان میدان تے دے اندر رب نے 40 سال انہاں دے ہوتے ذلت مسلط کی تھی اور ایجے کہ جتو سو چل دیاں شام تک چل دے رہن دیاں جیسے شام ہو گیا جتو چل دیاں اتھائیں مڑ کھلوتے ہوں دیاں رب نے اس میدانی چو نکلانی نہیں دیتا 40 سال اور رات نو جتو سفر شروع کریں دیاں ساری رات چل دیاں جدو صبح ویکھے نا تو اتھائیں کھلوتے ہوں دیاں جتو انہاں دا سفر جڑا ہے شروع ہو گیا کیوں ہے اے انہاں نافرمانیاں دی وجہ تو انہاں نعمتاں جڑی انہاں دی قدر نہ کرن دی وجہ تو خلاصہ ہے کہ اگر بنی اسرائیلی اللہ تبارک و تعالیٰ دی عطیوں یا نعمتاں دا شکرانہ ادا نہ کریں تو اللہ تبارک و تعالیٰ اکے میدان دے اندر 40 سال جڑا ہے بھٹکا کے انہاں نو فنا کر دے وے مار دے وے تو امت مصطفیٰ دے افراد اگر اپنی عطیوں یا رب دی نعمتاں دا شکر ہے تو سوچنا چاہیے نا کہ انہاں دے مقابلے دے اندر ایک کوئی نعمت جڑی ہے انہاں ساریاں نعمتاں تو آلہ ہے او کیے کہ وہ موسیٰ علیہ السلام دے امتیان اسی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے امتی